حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ بہت بڑے بادشاہ سن تے خاندانی بادشاہ سن، ملک بلخ دے تاجدار۔ آپ دی نوکرانی آپ دا بستر بچھا رہی تھی، اچانک نوکرانی نے دیکھا اتنا نرم تے نازک محملی بستر ہے، انہوں خیال آیا بادشاہ جدو اس بستر تے لیٹ دا ہوئے گا انہوں ہو رہے کیویں تے نیند آؤندی ہوئے گی، انہیں دائیں بائیں ویکھیا کوئی نہیں دیکھ رہا کہ ہوئے نا تے بادشاہ دے بستر تے دو گھڑیاں آرام کر کے نہ ویکھا، وہ لیٹ گئی۔ سارے دن دی تھکی ماں دی نوکرانی تو دی اکھ لگ گئی، سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے، آپ نے ویکھیا کہ میری نوکرانی میرے بیڈ تے لیٹی ہے، ویکھن والا کی سمجھے گا، جلاد نو بلایا تے آواز مار کے آکھیا نو ستی نو کوڑے مار۔ جلاد نے آ کے کوڑے مارنے پے در پے شروع کیتے، نوکرانی چیخا مار دی اٹھی۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ، فرمایا یہ دنیا دی زندگی نہیں بس ایک کھیل تماشا ہے۔ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ، فرمایا اصل زندگی آخرت دی زندگی ہے، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، کاش کہ انسان تو سمجھ جائے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے انسانوں بار بار موت بھی یاد کرائی اور دنیا دی حقیقت بھی واضح فرمائی۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے تو آپ نے دیکھا کہ چند لوگ کٹھے نے، پوچھا کہ رش کیوں ہیں، کیوں کٹھے ہو؟ عرض کی تھی حضور اگے ایک اونٹ پاگل ہو گئے، جیڑا گزر دے اونٹ انہوں کٹ دے انہوں مار دے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ ہٹ جو میں رستہ دیو، میں اس اونٹ نو سمجھاواں۔ عرض کی تھی حضور وہ جانور باولا ہو گئے، پاگل ہو گئے، تسی نبی اللہ وہ تو ہڈا احترام نہ کرے گا۔ آپ نے پھر بھی فرمایا کہ میں رستہ دیو، میں دنیا گل کرنا چاہنا۔ حضرت عیسیٰ علیہ السلام اس اونٹ دے قریب گئے، آپ نے دے کانے چ کوئی گل ارشاد فرمائی، وہ اونٹ گلی دے نکرے چ جا کے کونے چ دیوار دے نال لگ کے بیٹھ گیا۔ عیسیٰ علیہ السلام نے فرمایا جنہیں گزرنا گزر جاؤ، لوگ گزر رہے۔ چند دن دے بعد حضرت عیسیٰ علیہ السلام اسے ہی رستے تو گزرے تے ویکھیا وہ اونٹ اتھے بیٹھا ہے، مگر پہلے بہت موٹا تازہ ہن دبلا پتلا ہو گیا۔ عیسیٰ علیہ السلام نے لوگوں نے پوچھا کہ اس اونٹ نو کی ہویا؟ عرض کی تھی حضور جس دن دے کانے چ تساں کو گل فرمائی اس دن تو انہیں کھانا پینا چھوڑ دیتا ہے، بالکل خاموش ہو کے تے گلی دی نکر تے کونے تے دیوار نہ لا کے بیٹھا ہے، نہ کچھ کھاندا ہے، نہ پیندا ہے، نہ بولدا ہے۔ عرض کی تھی حضور تساں اس اونٹ دے کانے چ آکھیا کیے؟ آپ نے فرمایا میں دے کانے چ بس اتنا ہی آکھیا ہے وہ تو مرنا نہیں، بس اتنا جملہ آکھیا کہ تم مرنا نہیں، انہوں موت یاد کرائیے کہ او دی حالت ہو گئی۔ اللہ دے نبی نے جانور نو موت یاد کرائی تو او دا حال ہو گیا۔ قرآن چ رب سانو بار بار موت یاد کرا رہے ہیں اور ارشاد فرما رہے کہ وَمَا كَانَ لِنَفْسٍ أَن تَمُوتَ إِلَّا بِإِذْنِ اللَّهِ كِتَابًا مُؤَجَّلًا۔ اللہ ارشاد فرماتا کہ ایسا کتاب دے اندر لکھ دیتا ہے کہ ہر نفس ہر جان دے ہوتے موت وارد ہوگی گی اور اللہ دا حکم پورا ہو کے رہے گا۔ اللہ دے محبوب کریم علیہ السلام دے بڑے لاڈلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بازار گئے، ایک غلام خرید کے لے آندا تے غلام نو فرمان لگے میں تینوں اس واسطے خریدے کہ میں عمر فاروق جدو اٹھا صبح صبح میں موت یاد کرایا کر۔ آپ نے جدو صبح اٹھنا تے غلام نے روز عرض کرنی حضور موت یاد ہے؟ فرمانا یاد ہے۔ عرصہ دراز گزریا، ایک دن حضرت عمر فاروق اٹھے تے غلام نے موت یاد کرائی۔ آپ نے فرمایا موت یاد ہے مگر ہم تو آزاد ہے، میں نے تیری ضرورت نہیں۔ اس غلام نے عرض کی تھی حضور میرے کل کو غلطی ہو گئی، کوئی کوتاہی ہو گئی، کوئی گناہ ہو گیا؟ فرمایا نہیں۔ عرض کی تھی حضور پھر میں نے آزاد نہ کروں، میں نے جگ دیاں آزادیاں نالو تہاڈی غلامی بہتر ہے۔ آپ نے فرمایا بیلیہ تیری ضرورت نہیں رہی۔ انہیں عرض کی تھی حضور جے میں چلا گیا تو انہوں موت کون یاد کرائے گا؟ آپ نے ارشاد فرمایا آج میں صبح آئینہ دیکھیا تے اپنی داڑھی وچ ایک سفید وال نظری آیا، فرمایا ہن تیری ضرورت نہیں، آپ پہ چٹا وال وکھیا کریں گا تے موت یاد آ جایا کرے گی۔ ایک
ایک وال سفید نظری آیا تے موت یاد آ گئی تے موت قریب نظری آ رہی ساری داڑھی سفید ہو گئی سانو اجے موت دا یقین ہی نہیں آ رہا سارا دن جنازے پڑھنے ہیں فاتحہ پڑھنے ہیں لوگوں کی تعزیت کر رہے ہیں مگر موت دا یقین نہیں آ رہا کہ میں بھی مر جانا ہے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کو لکھ مائی آئی تھے آ کے عرض کر دی نبی اللہ میرے بچے چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو اللہ میں نے کوئی لمبی عمر والا پتر عطا کرے آپ نے فرمایا مائی جی تو ہاڈے بچے کتنی عمر دے فوت ہوں دے کہنے لگے نبی اللہ کوئی 100 سال دا مر جاندہ ہے کوئی 200 سال دا مر جاندہ ہے کوئی 300 سال دا مر جاندہ ہے اس وقت چونکہ عمرہ 1000 سال ہو دیا سن حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی عمر کتنی ہو گئی آدم علیہ السلام دی 1000 سال عمر ہے مائی نے عرض کی تھی حضور چھوٹی چھوٹی عمر دے بچے فوت ہوں دے 100 200 300 سال دے دعا کرو اللہ لمبی زندگی والا پتر دے وے حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی جی تو آٹے بچے تے 100 200 سال دے مردے نا قیامت دے قربے چکو امت ہونی ہے انہاں دی امت 60 65 70 سال عمر ہوئے گی مائی بڑی حیران ہو کے عرض کر دی نبی اللہ انہاں گھر تے نہیں نا بنانے آپ نے فرمایا جن جدیاں کٹھیاں انہاں بنانی ہیں نا تو سا 1000 سالہ والے کدے سوچیاں بھی نہیں مائی چپ کر کے ٹور پہ دروازے چ گئی تے حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی جی دعا نہیں کرانی تے مائی مڑ کے کہنے لگی سونے آجے کدے منوں پتہ لگ جے میری انی چھوٹی جی عمر ہے میں اس ساری زندگی ایک سجدے چی گزار جاؤں ہاں میں نے تو ہانو جڑی اللہ نے عمر تے زندگی عطا کی تھی یہ تے سجدے چ گزارن والی ہے کہ ایک سجدے چ ایسی زندگی گزار جائیے ہر ویلے موت سر تے پہ کوک دیئے قرآن مجید جو اللہ بنان والا خود فرما رہے ہیں والعصر ان الانسان لفی خسر قسم اٹھا کے فرما رہے ہیں محبوب تیرے زمانے دی قسم ہے انسان گھاٹے سے جا رہے ہیں انسان گھاٹے سے اسی اپنی دولت کما کے اسی اپنی صحت وال ویکھ کے نا تے اسی غفلت دا شکار ہو جانے ہیں کہ میں کیڑا بیمار ہونا ہے میں کیڑا کوئی زبال دا شکار ہو جانا ہے میں کوئی مر جانا ہے اجے تے بڑا وقت ہے اجے تے بچے چھوٹے نے اجے تے کاروبار سیٹ کرنا ہے اجے تے بچیاں دی شادی کرنی ہے اجے تے کوٹھی بنان والی ہے میں تے اجے نہیں نہ مرنا پر جاؤ جا کے قبرستان دا ایک چکر لگا کے آؤ اتھے ماما دے انج دے 1000 لال لیٹے نے جنہاں نو یاد ہی نہیں سی کہ میں بھی مر جانا ہے وہ جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سن پہن دے دے اج انہاں دی قبر تے فاتحہ پڑھنے والا بھی کوئی نہیں اج انہاں دے محلے چ کسے نو یاد بھی نہیں کہ کدے او بھی دنیا تے آئے سن آئی حقیقت انسانو اللہ نے بار بار قرآن چ یاد کرائی فرمایا بالعصر ان الانسان لفی خسر انسان تو گھاٹے چ جا رہے ہیں مگر الا الذین آمنوا وعملوا الصالحات او جنہاں نے ایمان لے آندا تے عمل صالح کیتے وتواصوا بالحق وتواصوا بالصبر جنہاں حق دی تلقین تے صبر دی تلقین کیتی اللہ فرماندا ہے بس او نہیں گھاٹے وچ باقی سارے گھاٹے چ جا رہے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام آپ گزر رہے تھے ایک مائی چکی چلا رہی تھے چکی دے وچ دانے ڈال دیے تے آٹا بن کے نکل رہے حضرت بابا فرید ویکھ کے روئی جا رہے مائی کہنے لگی وے بابا رونا کیوں ہے آپ نے فرمایا میں دیکھ رہا کہ تیری چکی دے 2 پھڑے نے تو پتھر دے پاٹ نے تو انہاں چ دانے رکھنی ہے تے جڑا دانا پتھراں دے نیچے آندا پس کے آٹا بن جاندا ہے تے میں دیکھ رہا کہ اے دنیا تے آخرت بھی 2 پتھر دے پاٹ دی طرح ہے اے وچ دانے دی طرح انسان آ کے تے پسدا جا رہے ہیں بابا فرید اپنے اسلوب دے اندر فرما دے لیں اے چکی چل دی ویکھ کے فرید دتارو دعا پڑا وچ آن کے ثابت ریانا کو آپ نے فرمایا مائی دعا پڑیاں چھ جیڑا بھی دانا آ رہے ہو پس کے آٹا باندھا ہے ثابت رہندہ ہی نہیں مائی کہنے لگی ذرا قریب آ بابا فرید قریب گئے تے مائی نے دعا پڑیاں نو جدا کیتا تے کہنے لگی آپ ایک لئے جیڑا دانا دونا پڑیاں دے وچ آ جاندہ ہے او تے پیس کے آٹا بن جاندہ ہے پر او
او جڑے دانے کلی دے نال لگے نے نا او بچ گئے نہیں، او بچ گئے نہیں۔ انسان بھی جڑا دنیا تے آخرت دی چکی چ پسیا جاوے آٹا ہی بن جاوے گا، پر قرآن کہندا جڑا محمد دے دامن دی کلی نہ لگ جائے گا او ہی بچ جائے گا۔ انہیں بچ جانا ہے جنہیں مصطفیٰ دے دامن دی کلی نہ لگ جانا ہے۔ اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، فرمایا جنہ ایمان لے آ کے نیک عمل صالح عمل کیتے، یاد رکھو نیک ہور ہوندہ ہے صالح ہور ہوندہ ہے۔ نیک او ہوندہ جڑا نمازی ہے، حاجی ہے، زکاة دیندہ ہے، سخی ہے، او تے نیک ہے، پر او دی نیکی دا صرف انہوں ہی فائدہ ہے۔ صالح او ہوندہ ہے جڑا مندر کو بھی گزرے تے ہندو انہوں کلمہ پڑھا کے نال لے جاوے، انہوں صالح کہندے نے۔ اللہ فرماتا ہے صالح ہو کے قبر چ آ جا، السلام علینا وعلا عباد اللہ صالحین کہہ کے قیامت تک نمازیاں دا سلام تینوں قبر چاہتا رہے گا۔ پر کدوں جدو تو صالح ہو جائیں، صالح ہو جائیں۔ اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، پیر باہو نے اس دنیا دی حقیقت نو جدو لکھیا تو میرا دل کردہ میں تانوں حضرت سخی سلطان باہو دے دربار دا ایک چکر لگوا کے لے آواں۔ آکھو گے سبحان اللہ؟ بڑے تسی گل دے پکے ہو بھائی، میں نہیں بلایا تو تسی بھی نہیں بولے۔ حالاں بلانا میں نو ہوندہ ہے۔ میں چوری آصف سپرا صاحب دا شکر گزار بھی ہاں، انہوں میں نو فرمایا کہ تسا ضرور آنا ہے۔ فیصلہ آباد سا جمعہ پڑھان واسطے آیا تو میرے واسطے خوشبختی ہے کہ الحمدللہ ڈی پاکیزہ محفل چ میری حاضری ہو گئی۔ ایک باری یہ نہیں اچھی سبحان اللہ کو کہ مدینے آواز جاوے، بے مرشد نال میں کدے بولیا بھی نہیں، او بولے جدہ مرشد مولا علی ہے۔ اور اچھا بولو سبحان اللہ۔ تو سن جنی واری سبحان اللہ کہنی اور سارا ثواب چوری صاحب نو جانا ہے، جڑا ثواب پہنچانا آیا وہ سبحان اللہ کے بھائی۔ ارباد سلطان نے فرمایا فرماتے نے ادیلان اس دنیا ہوتے پوری دنیا دارا ہوں جنہ مالک دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا پیواں کھولو اے پتر کہاوے اے پٹھ دنیا مکارا جنہ ترک دنیا دی ایکی باغو اویو لیسن باغ بہارا۔ فرما دینے پیواں کولو پتر کو ہاوے پٹھ دنیا مکارا ہوں، پر جنہ ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا ہوں۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ بہت بڑے بادشاہ سن تے خاندانی بادشاہ سن، ملک بلخ دے تاجدار۔ آپ دی نوکرانی آپ دا بستر بچھا رہی تھی، اچانک نوکرانی نے دیکھا اتنا نرم تے نازک محملی بستر ہے، انہوں خیال آیا بادشاہ جدو اس بستر تے لیٹ دا ہوئے گا انہوں ہورے کیویں تے نیند آؤندی ہوئے گی، انہیں دائیں بائیں ویکھیا کوئی نہیں دیکھ رہا تے ہوئے نہ تے بادشاہ دے بستر تے دو گھڑیاں آرام کر کے نہ ویکھا، وہ لیٹ گئی۔ سارے دن دی تھکی ماں دی نوکرانی تو دی اکھ لگ گئی، سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آگئے، آپ نے ویکھیا کہ میری نوکرانی میرے بیڈ تے لٹی ہے، ویکھن والا کی سمجھے گا، جلاد نو بلایا تے آواز مار کے آکھے نو ستی نو کوڑے مار۔ جلاد نے آکے کوڑے مارنے پے در پے شروع کیتے، نوکرانی چیخا مار دی اٹھی، انہوں سمجھ نہیں آ رہی نیند خمارج کے میں نو مار کیوں پہ رہی، مگر جدو ہوش سنبھلیا یاد آیا تے مسکرا پئی۔ بادشاہ دا غصہ مزید تیز ہو گیا، نالے کوڑے کھانی ہے نالے سزا پا رہی ہے تے نالے ہسنی ہے تے نوکرانی مسکرا کے کہنے لگی بادشاہ میں اس تو مسکرا رہی ہیں کہ آ جڑا تیرا بیڈ ہے نا، آ جڑا تیرا بستر ہے، ایک بڑا ظالم بستر ہے۔ اکھیا کیوں؟ کہنے لگی میں دو گھڑیاں ستی ہیں،
اینی مار پئی ہے ہس دی اس واسطے میں تو ساری زندگی ستا ہے تیرا کی بنے گا دو گھڑیاں ستی ہیں اینی مار پئی تو ساری زندگی اس بیڈ تے ستا ہے تیرا کی بنے گا آپ دے دل تے چوٹ لگی رات بستر تے لیٹے نیند نہ آوے نوکرانی دی گلی یاد آندی ہے ادھی رات ویلے آپ نے اپنے محل دی چھت کسے دے دوڑن دی آواز آئی خیال آیا کہ دی جرت بادشاہ دے محل دی چھت تے دوڑے اپنی کھڑکی کھولی گردن باہر نکال کے تے چھت وال بے کے پوچھا کون تو ایک عجیب مخلوق نے زمین وال بیکھیا تے آکھیا بادشاہ سو جا ساڑھا اونٹ گواچ گئے او پہ ڈھونڈنے آ بادشاہ نے آکھیا مات ماری گئی کدے گلیاں دے گواچے اونٹ بھی محلہ دیاں چھتاں تے ملے نے تے مخلوق نے آکھیا کہ ابراہیم بن آدم جے گواچے اونٹ محلہ دیاں چھتاں تے نہیں مل دے تے انج دے بستریاں تے سو کے خدا بھی نہیں ملدا نہیں ملدا خدا دوسری چوٹ لگی ساری رات جاگ دیاں گزری اگلے دن تخت بیٹھے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا درویش محلے چایا تے بیٹھ کے تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں نو کوئی چنگا نہیں لگا آپ نے فرمایا میرے ماں باپ میرے بزرگاں نے میرے اباؤ اجداد نے کروڑا لکھ روپے لگا کے یہ محل بنائے تے تینوں مسافر خانہ لگ دے فقیر بول کے کہنے لگا بادشاہ اس تخت تیرے تو پہلے کون بیٹھتا سی آکھیا میرا باپ آکھیا تیرے باپ تو پہلے آکھیا میرا دادا آکھیا دادے تو پہلے میرا پردادا تے درویش بول کے کہنے لگا پردادا کتھائی آکھیا ٹر گئے آکھیا دادا کتھائی آکھیا ٹر گئے آکھیا باپ کتھائی وہ بھی ٹر گئے تے درویش کہنے لگا ٹر تو بھی جانا ہے تے جتھے ٹھہر دے کوئی نہیں کوئی آ رہا کوئی جا رہا ہے انہوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں انہوں میں مسافر خانہ نہ آکھاں ہور کی آکھاں آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں اے دنیا ایک مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دا کی زور محمد اتھے پکے ڈیرے لاوے حضرت ابراہیم بن آدم دے دل سے چوٹ لگ گئی آپ نے اپنا لباس شاہی اتارے آؤ فقیرہ والی گدڑی پا لئی اپنا محل چھوڑ کے باہر آ گئے مڑ کے فرمان لگے میں چلے آؤ جنہیں میرا محل رکھنا رکھ لوے او جا کے دریا دے کنارے آپ نے فقیرہ والی گدڑی پہن لئی ککھاں بھی کھلی پا کے اللہ اللہ کرنی شروع کر دی تھی اللہ نے مقام ولایت عطا کر دیتا آپ دا وزیر پیچھے بادشاہ بن گیا ایک دنوں وزیر جڑا بادشاہ بن گیا اپنا لشکر لے کے دریا دے کنارے تو گزریا انہیں ویکھیا ابراہیم بن آدم دریا دے کنارے بیٹھ کے اپنی گدڑی پہ سیندے نے انہیں آکھیا بادشاہ تو تے خاندانی شہنشاہیں کتھے بادشاہیاں تے تخت تاج چھوڑ کے اتھے دریا دے کنارے گدڑیاں پہ سینا ہے آپ نے اپنی لوہے دی سوئی اس طرح کر کے دریا جو سٹی فرمان لگے دریا دیو مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج دریا دیو مچھلیاں سونے دیو سوئیاں لے کے باہر آئیاں فرمایا سونا تے پیچھے بڑا چھڑے آیا ہوں میری لوہے دی سوئی واپس کر دے آج مچھلیاں بھی سردار لوہے دی سوئی موچ لے کے باہر آئی اپنی لوہے دی سوئی پکڑ کے فرمان لگے بادشاہ تس او بادشاہی چنگی صحیح یا اے بادشاہی چنگی او بادشاہی چنگی کہ آ چنگی ہاتھ جوڑ کے کہنے لگا جس سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی ہے جنہ ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہارا ہوں میری ملت دے نوجوانوں اے مطلب نہیں کہ اسی ساری دنیا چھوڑ چھاڑ کے کدھرے جا کے تے قبرستان چھتے کسے جنگل چھڑیرہ لالیے تے اور پھر دنیا ترک ہوں دیئے نہیں نبی کریم علیہ السلام دی عطایت چگر دنیا داری کریں تے او بھی دین ہے پر حضور دی فرما برداری اگر دنیا داری بھی کیتی جاوے تے او بھی دین بن جاتا ہے
صوفیاء فرماندے نے کہ کشتی پانی دے اوپر رہے نا تے تیر دی رہندی ہے، آپ بھی پار لنگ جاندی ہے تے جڑے جڑے دے لڑ لگ جان انہاں نوں بھی پار لگا دیندی ہے، پر جے اوہی پانی کشتی دے وچ آ جائے نا تے آپ بھی ڈب جاندی ہے تے مسافراں نوں بھی ڈبو دیندی ہے۔ اس طرح انسان اگر دنیا نو اتنا استعمال کرے جتنی اللہ نے انہوں اجازت دیتی ہے تو ان جو سمجھو کہ کشتی تر رہی ہے، تے جے دنیا دے اندر آ گئی تے جی میں کشتی دے اندر پانی آ جائے تے ڈب جاندی ہے، دوسرا نو بھی ڈبو دیندی، انسان خود بھی غارت ہو جاندہ ہے۔ گرامی قدر حضرات، اج حسنین صاحب انہاں نوجوانہ دے والد گرامی دنیا تو کل چلے گئے، اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے۔ باپ دا جانا انسان دی کمر توڑ دیندہ ہے، انسان دے لکھاں وارث بھی ہونا، باپ چلا جائے تے بندہ بے وارث ہو جاندہ ہے۔ باپ کائنات دی کیسی عظیم ہستی ہے، تو سائیں تھوڑی دیر پہلے عید گزاری تے بلو چک والے تو ساں ویکھیا ہوئے گا کہ تو ہاڑے سارے پنڈ والے نمیں کپڑے پا کے عید پہ منا دے سن، پر جنہ دی ماں یا باپ دنیا تو ٹر گئے نا، وہ عید والے دن عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن۔ لوگ عید منا رہے تھے قبرستان چ، کوئی ماں دی قبر تے رو رہا، کوئی باپ دی قبر تے رو رہا۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے نے نا، انہوں نے پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ ماں تے باپ کائنات دی عظیم ہستی، میں جنہوں بھی کائنات دے اندر کسی نے عروج پایا ویکھے نا، یا انہوں ماں دی دعا ہے تے یا باپ دی دعا ہے تے یا مرشد دی دعا ہے۔ انسان عروج تے کسی دی دعا نہ لی پہنچ دے، ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا، سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، میں دعوے نال ممبر رسول تے بیٹھ کے کہہ رہا کہ اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا، یا تو چاہنا تیری کانڈ نہ لگے، سویرے اٹھ کے ماں دے قدمہ تے ابو دے ہتھاں دا بوسا لیا کر۔ حضرت ثابت منانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے، تابعی انہوں کہندے نے جنہیں کسی صحابی دی زیارت کیتی ہوئے۔ حضرت ثابت منانی حضرت انس بن مالک حضور دے صحابی دے شاگرد نے، آپ فرماتے ہیں میں ایک دن بازار چو گزر رہا تے میں دیکھیا کہ ایک نوجوان اپنے بڑھے باپ نو چوک چ پیا مارے، لوگ لان تان کر رہے کہ اس ظالمہ باپ نو پیا مارنا ہے، باپ نو پیا مارنا ہے۔ اس بڑھے باپ نے مار کھا دی تے نالے لوگاں نو آکھے میرے پتر نو کچھ نہ آکھیو، کچھ نہ آکھیو دا قصور کوئی نہیں۔ لوگاں آکھیا تے حضرت ثابت بنانی بھی پوچھا بابا نالے پتر کو لو مار کھانا ہے، نالے پتر نو کہنا بھی کچھ نہیں دیندہ۔ کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں، اس سے چوکے چکدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوندہ سا، آج اسے چوکے چلے آکے میرا پتر میں نو پیا ماردہ ہے۔ آج جڑا تسی اپنے ماں تے باپ نہ سلوک کر دیو، او تحریر ہے جڑی لکھنی تو سائیں پر پڑھ کے تو آڑی اولاد نے تو ہانو سینانی ہے، یہ تو ہڈی مردی ہے کیمیں دے لکھنی ہے، کیونکہ اولاد نے تو ہانو اوہی سنانی ہے جو تساں لکھ کے جانا ہے۔ اپنی اولاد دے سامنے اپنے ماں تے باپ دا ادب احترام کرو تاکہ کل تو ہاڑی اولاد تو ہاڑا ادب احترام کرے۔ جب باپ دی عظمت پوچھنی کوئی میرے نبی کو لو پوچھے، میں بھی سنا دینا، باپ دی عظمت پوچھنی کو میرے نبی کو لو پوچھے۔ اجے دنیا تے نہیں آئے تے باپ چلا گیا، 6 سال عمر ہوئی تے ماں چلی گئی، ساری زندگی سرور عالم نے ماں تے باپ دے بغیر گزاری۔ ایک دن حضور ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا تے ابو جال نو خیال آیا محمد نو دھکا دیواں اے پتھر تے پہاڑ تو نیچے گر جائے، پر نبی کریم علیہ السلام دے سامنے دی جرت نہ ہوئی کہ دھکا دے وے۔ انہیں دور تو ایک پتھر پکڑیا تے میرے نبی دی پیشانی تے ماریا، حضور دی پیشانی تے پتھر لگیا، خون دا فوارہ نکلیا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم روئی جا رہے، روندیاں میرے نبی کعبے دے اندر آ گئے، کعبے ملبے کی عرض کی تھی انما اشکو بسی و حزنی الاللہ، عرض کی تھی کعبے والیا دکھیا ماما نو سنائی دے نہیں، اپیوں نو سنائی دے نہیں، عرض کی تھی عالم دکھڑے تینو سنانے آیا ہوں۔ سارا دن کملی والے کعبے والبے کے روندے رہے، ادھر شام دا ویلا نبی کریم علیہ السلام رو رہے، نوجوان ادھر شام ویلے چچا میر حمزہ شکار کر کے گھر واپس آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی۔ امیر حمزہ فرماندے نے رونی کیوں ہے؟ کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنیا ابو جال نے ماری ہے، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جال دے سر وچ کماؤ نہ ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے۔
کملی والے نو پھڑ کے سینے دے نال لگایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یادا لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری ماں زندہ یادی نکرانچ کلیاں بیٹھے نہ روندا میاں صاحب فرما دینے ماں مرے تیرے کہ ماں پہ مقیدے پیر مرنے بیڑا بیلا اے پاؤ مرے بھائی پاؤ مرے اے محمد بخشا اے مک جاندہ جے میلا وہی پاؤ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی جنا باغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی بھائی جنا باغاں دے مر جان مالی پھر رب اونا باغاں دے مر جان والی جڑا بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اے دا مالی تیرا باپ مالی ٹر جانتے باغ اجڑ جاندے نا میری ملت دے نوجوانوں اج نوجوان میں سارے دی تواڈی گل نہیں کر رہے انہاں دی گل کر رہے جنہاں دے ماں باپ روندے میرے کو لاندے تے آ کے کہندے نے آسی صاحب کو وظیفہ دیو کوئی تویز دیو ساڈا پتر سانو بلاندا نہیں او ماں تے او باپ دا کلیجہ کیویں کمدا ہوے گا جنہاں دا پتر انہاں نوں بلایا میں نہیں بلانا او جھلیا تینوں پتہ ہی نہیں کہ سعودی عرب دی او 17ویں منزل تے گرمی چ جا کے جڑا باپ تیرا دہاڑی لگاندا ہے نا او اس واسطے لگاندا ہے کہ جڑا پاکستان چ میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا او اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے انہوں کدھر گرمی نہ لگے پتر جوان ہو کے ابو نو پوچھ دینے ابو جی تسا میرے لئے کیتا کی ہے ابو جی تسا میرے واسطے کیتا کی اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندہ ہے پترا تیرے واسطے میں اپنی جوانی پردیساں چو گزار دیتی تھی تو پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے میری ملت نوجوانوں کو کملی والے کو لو پوچھے باپ دی عظمت کی ہے ماں دیاں بڑیاں شانہ نے اے ماں دی قدمہ تھلے جنت ہے سیال کوٹ سٹی ہاؤسنگ چلے جائیے نا صوفی صاحب ہوتے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور جدے کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے تے ساڑھے پنڈا دے لوگ پتہ کی کہندے نے یہ بندہ کروڑا پتی ہے یہ دا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب ہے جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کی نہیں امیر ہے جدے قدمت تھلے ساری جنت ہے ساری جنت ایڈی امیر مائی کپڑے ساڑھے ابو دے دھوے روٹی ساڑھے ابو دی پکاوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے امیر مائی جڑے باپ دیا نوکریاں کر دیو باپ دی کنی کو شان تے باپ کی نہ کو امیر ہوئے گا ماں دے قدمہ تھلے جنت شک کوئی نہیں پر پورا قرآن پڑھ کے ویکھ لو اللہ نے پورے قرآن چکے درے ماں دی قسم نہیں چکی پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے قرآن اچھ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدْ اللہ فرماندہ میں نو قسم والد دی میں نو قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں قسمہ کے دیا چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے تے نو سمجھا رہے ہاں اس ابو دا حیاء کریے دا رب بھی حیاء کردہ ہے
اس چٹی داڑی والے بابے دا حیا کری، ادھر رب حیا کر دے۔ ماں تے باپ دی عظمت کیا بات ہے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو شان دیتی نا، میرے نبی نے فرمایا جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، رسول کریم علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے دے۔ یہ نہیں فرمایا ابو دے قدم دباوے حال پوچھے جیب وچ خرچہ ڈالے، اے تے گلاں بعد دیاں نا۔ فرمایا صرف ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے دے۔ اور میں تانوں آخری حدیث پاک اس حوالے دی سناواں۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ چ ایک نوجوان آیا، آ کے عرض کی تھی یا رسول اللہ میں تو ہاڑی عدالت ایک مقدمہ لے کے آیا۔ نبی کریم نے فرمایا بیٹا بولو۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔ بولو چک والیو قرب جوار تو تشریف لے کے آنے والیو، میرے نبی نے اس نوجوان والے ویکھیا کہ میں تے انہاں نوں باپ دیاں عظمتاں سکھانا آیا تے یہ میرے کھولی باپ دی شکایت کرنا گئے۔ پھر بھی عدل انصاف والے نبی نے فرمایا بیٹا شکایت کرو، اپنا مقدمہ پیش کرو۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری بیوی بچے نے، پر میرے ابو میرے کو پیسے مانگ دے۔ یا رسول اللہ میرے باپ نو بلاؤ تے سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں باپ نو پالا۔ کوئی سوال جڑا 1500 سال بعد انسان دے ذہن چونا، 1500 سال پہلے میرے نبی دی عدالت چ مقدمہ پیش ہو گیا۔ سید عالم نے فرمایا اس نوجوان دے ابو نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ میں جاننا، مدینے تو دور انہاں دا گاؤں ہے۔ فرمایا جاؤ بابا جی نو بلا کے لے آؤ۔ اس صحابی گئے گاؤں چ جا کے دروازہ کھڑکایا، وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا لک پیا کمبے پسینہ پیا وگے تے بابا گلی دا وچ آ کے نا دروازہ کھول کے پوچھدا جی کون ہو؟ آکھیا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلاندے نے۔ تو سا میرے جملے تے غور نے کیتا بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلاندے نے۔ کدے تو سا ویکھے ہوئے جدی حج دی درخواست منظور ہوئی ہو یا عمرے دا ٹکٹ نکل آوے، وہ بندہ روندا ہے تے لوگوں نو کہندا لوگو مینوں مبارکاں دیو، مینوں کملی والے بلائے ہے۔ 15 صدیاں باجی دی حج دی درخواست تے عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں مدینے کملی والے پہ بلا لے، انہوں کنے کچھ آ چڑے۔ وہ بابا لاٹھی ٹیک دا مدینے دی گلیاں چٹوڑ دا آ رہا، جدو آیا نا مسجد نبی دے دروازے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ نبی پاک نے بابے نو قریب بلایا، بابا کہنے لگا بھلے بھاگ میرے، خدا دے عرشہ دیا پرونیا تو منوں بلایا ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا نوجوان تے رکھی لگ دے، ہن ذرا دل تے ہاتھ رکھ کے گل سنے ہو۔ بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا تے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے، اے میری جان ہے۔ میرے آقا نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا، آج نے تیری شکایت محمد دی عدالت چ لگائی ہے۔ بابا روئی جا رہا، اتھرو انج جی میں تسبیح دے دانے گر دے نا جو آنسو گر رہے۔ اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا ہے عدالت بعد وچ، مقدمہ بعد وچ، فیصلہ بعد وچ ہوے گا۔ اے بابا جدو تہاڈے ول ٹریا نا گاؤں چوں، رستے چوندے نے اپنے پتر دے خام وچ ایک عربی دے شعر لکھے نے، ایک قصیدہ، ایک مرثیہ لکھیا ہے۔ اس بابے نو کہو کہ پہلو شعر سنا۔ میرے آقا نے فرمایا بابا شعر سنا۔ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سونے او شعر تے جو میرے کنا نے بھی نہیں سنے، وہ دکھڑے تے میں دل چی رکھے نے۔ دکھیے تھی گل دکھیے جانے، سکھیے نو کی خبراں، یار جنہ دے موت نے مارے تک تک روندے قبراں۔ بابا کہنے لگا سونے تینوں میرے دکھاں دی بھی خبر ہو گئی۔ فرمایا بابا دکھڑا سنا، ہم دل تے ہاتھ رکھ کے سنے ہو۔ بابے نے رو کے عرض کی دی کملی والے جدو میں جوان ہویا ہوں، شادی ہوگی میں رب دی بار کے چردہ کر دے رہے یا اللہ پتر دے دے، یا اللہ میں نو پتر دے دے۔ ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے روندا رہا، نالے وظیفے پڑھدا رہے یا اللہ میں نو پتر دے دے۔ اس ایک پتراں دی بھائی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کر عذر بہانے،
عرض کردہ کملی والے ادھی رات ویلے دعاواں کردا رہیا سونیا مینوں اللہ نے سونا جا پتر دے دتا اینو پہلی واری جدوں میں گود وچ اٹھایا ایدی صورت ویکھیے میری جان بن گیا عرض کیتی کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا عرض کیتی کملی والی اپنے لبا چلک میں نکال کے تے منہ چ ڈالدا رہیا اے مکے تے مہینے تے اے مدینے دیاں عرب دیاں پرانیاں گواہ نے سارا سارا دن نو موڈیاں تے چکے سیراں کراندا رہیا عرض کیتی کملی والی جو جوان دا گیا میریاں صدراں جوان دیا گئیاں اے بھی بیلا آ گیا اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اج جو بیلا آ گیا ہے میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں پہ کردا ہے عرض کردہ کملی والے تسو میرے بیٹے نے کی شکایت کیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو پیسے رکھ لیندا میرے ابو نو سمجھاؤ میرے کول پیسے نہ لیا کرے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والیا اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کملی والیا ساری زندگی کماندا رہیا بڑھدا رہیا ان کمان جو کبھی نہیں رہا ہاتھ کم دینے عرض کردہ کملی والی میں دے پیسے کی کرنے نے سونیاں میریاں بیٹیاں ملن ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھپھیاں ملن ہوندیاں نے میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنیں پھپھے آجن خالی نہ بھیجے آج کملی والے جدو بیٹیاں ٹردیاں نے جدو بہنیں ٹردیاں نے ساری زندگی بند دا رہے ہیں ہن پیسے کوئی نہیں کمان جو کبھی نہیں رہا ایدے کل پیسے لے کے بیٹیاں تے بہناں نو دے دینا عرض کردہ کملی والے جو تسی آنکھ دے ہو اج تو بہت دے کلو میں کچھ نہیں لوا گا اینا کہہ کے بابا رو دہی ٹر پہ آؤ میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے کملی والے آقا نے فرمایا بابا ٹھہر جاؤ ذرا میری عدالت کا فیصلہ سنی جاؤ نبی کریم نے اس نوجوان دا گرے باؤں نہ پکڑے آؤ اُدھے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن نبی دی عدالت کا فیصلہ آؤ فرمایا انتا و مالک لی ابی کاؤ فرمایا میرا فیصلہ اے بے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی آئی میرا فیصلہ انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو باپ دا تیری کمائی بھی تیرے باپ دی تیری دولت بھی تیرے باپ دی ہے مت کدرے اپنے باپ دے حصے نکالے تو تے آپ باپ دا حصہ ہیں آپ باپ دا حصہ ہیں حضرت کہہ رہے سن امام حسین دی ایک گل سنایو باپ دی محبت وکھنی ہوئے نا آخری گل ایک جملہ بس تے کربلا دے میدان چو ویکھ کربلا دے میدان چو امام حسین دی عمر مبارک 56 سال 5 مہینے تے 5 دن سی پر واقع کربلا چ لکھے کہ آپ دے جسم مبارک تے ایک وال بھی چٹا نہیں سی سارے وال جے کالے سن پر جدو 18 سال دے اکبر پتر دی لاش چکن لگے نا تے سارے جسم دے وال ہی چٹے ہو گئے 18 سال کسے درخت نو پانی دیتا ہوئے تو درخت بھی کٹن نو دل نہیں کردا اس حسین دے حوصلے ویکھ جنہیں 18 سال اکبر ورگا شیر پال کے محمد تو قربان کر دیتا اکبر دی لاش چکن لگے تے دکھ نہ سارے جسم دے وال ہی چٹے ہو گئے سیدہ شہربانو خیمے چ ویکھ کے رو کے کہنے لگی بھابی شہربانو اج میرے ویر نو پتر بڑھا کر گئے اج میرا ویر بڑھا ہو گیا اس باپ نو پوچھ بیٹے دی محبت دے دل وچ کیسی ہے باپ میں او ہوئے یا اج دا ہوئے باپ دے دل وچ بیٹے دی تے اولاد دی محبت بڑی شدید ہوندی ہے یہ برداشت کر جاندے پر امام حسین دے چٹے وال اس بات دے گواہ نے کہ پتران دا دکھ باپ تو کدے برداشت نہیں ہوندا اللہ تعالیٰ امام حسین دا صدقہ چوری صاحب دے درجات دی بلندی فرمائے اللہ انہاں دی قبر ہوتی اپنی خاص رحمتاں دا نزول فرمائے
انہاں دی قبر نو اللہ بقع نور فرمائے، اپنے محبوب دی گزرگاہ بنائے، زندگی دی نیکیاں قبول فرما کے اپنی شان تے اپنی ذات دے لائے اجر تے زندگی دے صغیرہ کبیرہ گناہ تو اللہ درگزر فرمائے، سانو بھی اللہ اپنی موت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ حافظ جی کہہ رہے ہو شعر پڑھ دیو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میں اکثر شعر پڑھیا کرنا، دلا غافل نہ ہو یک دم، یہ دنیا چھوڑ جانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے، تیرا نازک بدن پائی جو لیٹے سیج پھولوں پر، یہ ہوگا ایک دن مردہ اسے کیڑوں نے کھانا ہے، دلا غافل نہ ہو یک دم، یہ دنیا چھوڑ جانا ہے۔ اللہ تعالیٰ